غیر دی بات نہیں چل سکتی، جتھے میرے نبی دا پیغام آئے گا اوتھے غیر دا پیغام نہیں چل سکتا۔ پر آج کا کیسا اللہ اکبر بے ایمان انسان ہے، نبی دی بات دے ہوندیاں اپنے مولوی دی بات نو اگے رکھ دے، کیسا بے غیرت ہے، نبی دی بات دے ہوندیاں اپنے پیر دی بات نو ترجیح دیندا ہے، کیسا بے ایمان انسان ہے، نبی دی حدیث دے ہوندیاں اپنے امام دا قول رکھ دے۔ رب عالم ارواح دی اندر آدم علیہ السلام تو لے کے عیسیٰ نبی تک سارے نبی جمانے اللہ اللہ اے میں صدقی جاؤں اے اللہ ذوالجلال اینا ساریاں روحاں دے نال اے نبیاں دیاں ارواحاں دے نال اللہ خود مخاطب ہو رہے نے۔ اللہ اللہ او سونیوں پیاریوں مخاطب کی ہو رہے نے، اللہ دے اپنے نبی دی نبی اندر شان بیان کر دیا رہے نے۔ سبحان اللہ، اللہ عالم ارواح اندر اوے حق تے تادی ادا ہوندا ہے نا، اوے نبی ہوئے تے شان بیان کرن والا عرش والا رب ہوئے۔ اللہ اللہ میں جڑی گل دسنا چاہنا، رب ذوالجلال نے عالم ارواح دی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اللہ تذکرہ فرمان دے جا رہے نے۔ اللہ اللہ غور کرو نا، رب اعلان فرما رہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ ذوالجلال اینا سارے نبیاں دے سامنے اے رب عہد لیندے جا رہے نے۔ اللہ اللہ تو اڈیاں نبوتاں چل دیاں ہوئے، تو اڈا نظام چل دا ہوئے، اے کتاباں تو اڈیاں دا سلسلہ چل دا ہوئے، تے اللہ فرمان دینے اللہ اللہ ثم جاءکم رسول مصدق لما معكم لتؤمنن بِهِ وَلَتَنْصُرُنَّهُ۔ اللہ فرمان دینے پھر توانو اس نبی تے ایمان لے آنا ہوئے گا۔ اللہ اکبر، توانو پھر اس نبی دی مدد کرنی ہوئے گی۔ آؤ نا میرے نے اس بات دے عہد کرو نا، اس سارے دے سارے اس بات دا اقرار کرو۔ اوے پتہ اے لگ دے پیا رب ذوالجلال نے ہے جناب عالم ارواح دے اندر تقلید دے معاملے نو ختم کر دیتا ہے۔ پتہ اے لگ دے پیا عالم ارواح دے اندر رب ذوالجلال نے سارے نبیاں نو پابند کر دیتا ہے۔ رب ذوالجلال نے اینا سارے نبیاں نو اے پیغام دے دیتا ہے اگر میرا نبی آ جائے تو آدھا پیغام نہیں چل سکتا، میرا نبی آ جائے تو آدھی شریعت نہیں چل سکتی، میرا نبی آ جائے اوے سونے ہاں اللہ فرما رہے نے تو آدھا سکہ نہیں چل سکتا۔ اللہ تے سارے نبی کہہ رہے نے
اگررنا اللہ اس بات تے اسی پگے تے بختاواں اللہ اللہ اوے پتہ ہے لگ دے پیا او جتھے سارے نبی اللہ اللہ اس بات دا عہد کر رہے نے اے تیرا اللہ نبی آ جائے نا تے اسی اون دی مناں گے پتہ اے لگ دے پیا اللہ اللہ او جتھے آقا آ جان ویکھ لے پھر ویلا آیا اللہ اللہ آئے بیت المقدس ہے آئے سارے نبی کھڑے نے آئے میرے آقا آ گئے نے اللہ اللہ تے حضرت جبریل نے میرے آقا دینج بازو پکڑے ہے آئے اگے کھڑا گھر دیتا ہے تے مولانا فرمام دینے اوے جتھے ہوئے محمد اے ہوئی نہیں سکدا اوے سونیا تواڈے تو اگے کوئی کھلوئی نہیں سکدا اوے پتہ اے لگدا ہے او جتھے آقا ہوئے اوتھے آدم امام نہیں بن سکتے جتھے آقا ہوئے اوتھے نو نبی دی شریعت نہیں چل سکتی جتھے آقا ہوئے اوتھے ہود نبی دا پیغام نہیں چل سکتا جتھے آقا ہوئے اوتھے داؤد نبی دا پیغام نہیں چل سکتا جتھے آقا ہوئے اوتھے یوسف نبی دا پیغام نہیں چل سکتا جتھے آقا ہوئے اوتھے ابراہیم نبی دا پیغام نہیں چل سکتا جتھے آقا ہوئے اوتھے نہیں چل سکتا اوہ پتہ اے لگدا پیا بیت المقدس دے اندر اللہ اکبر جڑا نبیاں نے اللہ دے نال عالم ارواح دے اندر عہد کیتا سی بیت المقدس دے اندر انہاں سارے نبیاں نے اس بات نو تسلیم کر دے ہویا اس وعدے نو پورا کر کے دکھا دیتا ہے اور رب ذوالجلال نے رہندی دنیا واسطے قانون بنا دیتا ہے اللہ اکبر جتھے میرے نبی دی بات آئے گی اوتھے غیر دی بات نہیں چل سکتی جتھے میرے نبی دا پیغام آئے گا اوتھے غیر دا پیغام نہیں چل سکتا پر آج کا کیسا اللہ اکبر بیمان انسان ہے نبی دی بات دے ہوندیاں اپنے مولوی دی بات نو اگے رکھ دے کیسا بے غیرت ہے نبی دی بات دے ہوندیاں اپنے پیر دی بات نو ترجیح دیندا ہے کیسا بیمان انسان ہے نبی دی حدیث دے ہوندیاں اپنے امام دا قول رکھ دے رب کعبہ دی قسم ہے اوے عالم ارواح تو لے کے بیت المقدس دا اے ساری دلیل ہے اور جتھے آقا دا پیغام ہوئے اوتھے کسے نبی دی نہیں چل سکتی او سونیا اللہ اکبر جدو نبی دی نہیں چل سکتی او سونیا پھر نبی تو با کسے عام انسان دی بھی چل سکتی اور نہیں چل سکتی اللہ اکبر ہونتے گھنڈا ماریاں نے نا صحیح دین دستے کوئی نہیں تے جڑا بچارہ بولے گا انہوں کوئی پوچھتا کوئی نہیں اللہ انہوں اکھیاں بکھان گے انہوں بلانا بھی گوارا نہیں کر دے اور سلام کہنی بھی گوارا نہیں کر دے اولا میں تیرا کوئی احسان کیتا ہے اوہ حق بیان کرنا الحمدللہ جب تک جان رہے گی انشاءاللہ اس فقیر دے جسم اندر انشاءاللہ حق بیان کردہ ہے اور حق انشاءاللہ ہندہ رہے گا بیا اللہ اللہ اور کئیاں تے اپنے منگلہ ڈم پر دے جا رہے نے اللہ اکبر انہا دینہ نو سامنے رکھ کے برحال میں جڑی بات کر رہے ایسا اللہ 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 ذوالجلال نے عالم ارواح دے حمد ہے آقا علیہ السلام دی شان نو بیان کر دیتا